ایہہ جی اوپر دیکھو جی، 20K subscriber. أرأيت الذي يكذب بالدين؟ حضور میری تو ساری۔ چلو جی، بسم اللہ کرو جی۔ زندہ باد مبشر پتر۔ او تیرا۔ او میں کوئی گل نہیں۔ لو جی دوستو، اویس بھائی دے کول اسیں آئے آں جناب، سنگل جیہڑا ایہنوں سیٹ کران لئی اے، ٹھیک اے۔ اسیں کہیا ذرا سنگل جیہڑا زور والا ایہناں نے بیک سائیڈ تے کوئی نہیں، نالے اگے بھل کری فٹ کرائیے۔ سانوں ڈبل ڈبل پناں پاؤنیاں پیندیاں تے ٹینشن جیہی رہندی اے کہ کھل نہ جاوے۔ السلام علیکم تے کی حال اے سارے دوستاں دا جناب؟ کردے آں اج دے ولاگ دا آغاز۔ تے آہ چیک کرو جناب، سب توں پہلے آٹھا لے کے آئے جی، ایہنوں کہندے آٹھا۔ ایہنوں انج وچ فکس کرا کے ایہدے نال ایسے طرح، ٹھیک آ جی، ایہنوں ایہدے نال انج فکس کراواں گے ایتھے، ایہنوں ایہدے وچ تے ایہنوں ایہدے وچ انٹر کرا کے اگوں بھل کوری رہ گئی، ایہنوں کوئی تالا لا دیا کراں گے۔ ہن ایہنوں بنھیا کراں گے باہر تاکہ نسے ٹپے، ذرا دھپ شپ لواوے۔ اویس صاحب، سریا بھارا ای جے؟ بھارا ای آ، بھارا ای آ۔ ہیں؟ ہاں، سریا میرا ویر سنگل دے حساب دے نال بھارا ای رکھیں، ٹھیک اے جی۔ اویس بھائی کڑا تیار کر رہیا جناب۔ تے ہن اج ایہناں نے دروازہ وی تیار کرنا۔ ایہناں کہیا بھائی سامان لیا دیو، سامان کوئی نہیں میرے کول۔ تے میں کہیا چلو تہانوں تھوڑی دیر تک سامان وی لیاؤندے آں، لیا دیندے آں، ایہنوں باہر بنھدے آں۔ ایہدے کیج واسطے وی دروازہ تیار کراؤن لگے آں، مضبوط جیہا سریے دا، تاکہ کیج چ روے، تھوڑا نسے بھجے، ایہدی ایکسرسائز ہوندی روے۔ تے لو جی ویرو، فائنل ٹچ جناب کڑے نوں آ گیا جے۔ ویکھو ہاں، فن نال فنکاری ہوندی اے، کیسا سریے نوں گیڑ گیڑ کے، مطلب کٹ کٹ کے ایہنوں گول کر دتا جے۔ واہ، سنگل وی ویکھو ماشاءاللہ، دل خوش ہو جاندا، دل خوش ہو جاندا۔ پہلے تے اپنیاں باہواں جان چاہیدی سنگل چکن واسطے۔ چلو اوہی گل ہو گئی نا۔ زبردست ہو گیا اویس صاحب، دل خوش کر چھڈیا جی جناب، دل خوش کر چھڈیا جی، کمال کر دتا جی۔ ہن جڈا ہیوی سنگل آ ویرو، ویکھو ہاں ذرا، تے اوڈا ای ہیوی نال کڑا ہو گیا تے چساں آ گئیاں جناب۔ ایہہ کدوں لائی آ؟ اویس بھائی، ایہہ کدوں لایا؟ ایہہ بور سی والی نہیں لگی۔ ہتھ نہ لگ جائے کتے۔ زبردست، ویری گڈ۔ ویسے وی جانوراں نال محبت دا پورا خیال کردا ساڈا بھائی۔ لو جی، ہن فائنل ٹچ رہ گیا تے صرف ویلڈنگ دا کم۔ تے ویلڈنگ ہو جائے تے اپنا سنگل ریڈی جے۔ میں بجلی ول نہیں دیکھ رہیا، میں موبائل چ ای دیکھ رہیا کہ ہو کی رہیا جی۔ کہ نہیں ویلڈ؟ نہیں، نہیں۔ ہیں؟ اوکے ہو گیا؟ دکھا ذرا۔ تسلی اے؟ اوکے، گڈ ہو گیا۔ ایتھے پا کے وچ دی آپاں نوں لا دینا تالا۔ آہ ویکھو ذرا، زبردست ہو گیا، زبردست، ویری گڈ۔ لو جی ویرو، ہن زورو نوں میں بنھ دتا جے باہر، ٹھیک اے۔ ایداں ای تالا پا کے بنھیا تاکہ پن کڈھا نہ لوے۔ جیہڑی مضبوط پن آ اوہ رسے نال ویلڈ آ، اس توں علاوہ ایڈی مضبوط پن کوئی نہیں ہیگی کہ جیہڑی ایہہ پا کے اوہنوں ایڈے سنگل نال باہر بنھ دئیے۔ ایہہ ویکھو ہن جیہڑا کڑا لیاندا سی نا، ایداں کڑے دے وچ دی آر پار کر کے نا درخت دے نال بنھیا گیا جی۔ تے گل دے وچ لاتا جے تالا تاکہ کسے دا نقصان نہ کر دیوے کھل کے۔ ایتھے ہن کھلا رہے گا بنھیا، لما سنگل آ۔ زورو، زورو، اے زورو، شابا، زورو۔ ٹھیک اے، لما سنگل کر کے بنھ دتا ایسے کر کے کہ تاکہ کسے دا نقصان نہ کر دیوے ایتھے۔ ہن اپنی مرضی نال چھاویں جاوے، دھپے جاوے، جتھے مرضی آوے، نسے بھجے۔ ہن ذرا ایہہ پٹ بل کتے دی واک ہوندی اے، ایکسرسائز ہوندی اے ایہدے نال، بھارے سنگل دے نال، کہ وزن چک کے جیہڑا اوہ نسدا ٹپدا آ۔ اس کر کے ایہہ نہ کہیو کہ ایڈا بھارا سنگل کیوں پاتا، ایہناں نوں پرواہ نہیں ہوندی سنگل دی۔ اوہ وی تہانوں چیک کراؤندے آں۔ شابا زورو، توں نہ کھچیں، توں نہ کھچیں، توں نہ کھچیں، دند چ آ جائے گا اوہدے۔ ایس پاسے ہو زبیر، ایس پاسے، ایس پاسے۔ آہ حویلی والی سائیڈ ول نوں ہو، ایدھر نوں، ایدھر دے چھالاں ماردا ماشاءاللہ۔ پرے، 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 ہاں۔ لے گیا زبیر تینوں تے کھچ کے۔ اوہ لو ہن اوہدا چک پکا ہو گیا زبیر۔ زبیر، ہن تیرا پتہ لگنا۔ توں نہ زور ماریں، اوہنوں زور مار، توں بس ڈک کے رکھ بس۔ جھٹکا نہ ماریں توں، فیر دند تیرے نکلن دا خدشہ ہوندا ایداں۔ زورو شابا، پکا کر ایتھے۔ زورو شابا، شابا زورو۔ زورو شابا۔ زبیر وچوں وچوں ڈرن لگ پیا ایہدے کولوں۔ بھائی، ہن ڈر لگدا۔ جدوں لیاندا سی ادوں کجھ نہیں سی کہندا نا۔ ادوں تاں ایداں لاڈیاں اتے چڑھدا سی نا آ کے۔ ہن خوف ہوندا ایہدے کولوں۔ بڑا خوف ہوندا ایہدے کولوں۔ ایہہ ویکھ لا فیر ارسلان بھائی دے گھر دیاں روٹیاں چ کنی طاقت آ۔ زورو شاباش۔ Good boy. زین صاحب نے وی پٹرول پواتا جی، ایدھر وی پوا لیا پٹرول۔ میں دین چلاں موٹر سائیکل اج اپنا کم کراؤن واسطے۔ ایہدی ٹیوننگ شیوننگ کراؤن والی ہوئی اے، ایہدے رنگ پسٹن لگاؤن والے ہوئے آ۔ میں سیگا کہ چلو ایہہ کم شم کرائیے تے کرا کے تے ایہنوں ویچ لئیے، ویچ کے چلو اگانہہ 2024 ماڈل کوئی نواں پیسے کوئی اکٹھے کر کے لینے آں۔ پر جدوں 24 ماڈل چلا کے ویکھیا، 24 ماڈل ہونڈے دا بیڑا ای غرقا چھڈیا ایہدا، ہلکا ای بڑا۔ تے میں کہیا بہتر ایہی ایہدے پیسے لا لو بھائی، ایہنوں ٹھیک کرا لئیے۔ تے ہن لے کے جناب نکلے آں، زین اوہ جا رہیا اگے اگے، ٹھیک اے۔ چلے آں شہر اسیں جناب، اپنا مکینک ایتھے رکھیا اپنا۔ مکینک اپنا اکو ای آ جناب، ترنٹ 125 دا مکینک، اوہنوں دے کے آؤنا موٹر سائیکل۔ اک دیہاڑی لگ جانی، کوئی نہیں، اللہ خیر کرے۔ تے جیسا آؤن گیاں۔ ہاں جی بابا جی، مزہ آ رہیا جے؟ پنڈ دے دوستاں نوں وکھا تا۔ ویکھو جناب، وحید گارڈن وی وکھا تا جی۔ ویکھو ذرا، VIP road بن گیا، ہر پاسے نظارے بج گئے نیں۔ ہن پہنچ لئے آں جناب اوتھے تے اپنا بھائی دی شاپ تے، جتھے موٹر سائیکل دینا، اوہناں نوں سمجھاؤندے آں کرنا کی کی اے۔ میرا تے ارادہ اک واری ایہدی لک ای بدل دئیے۔ کیوں زین صاحب؟ پورا تیار کرا لو۔ پورا تیار کرا لئیے فیر۔ دل خوش ہوئے گا گڈی دا۔ چلو اللہ خیر کرے، اوتھے پہنچ کے ڈسکس کردے آں ہن کی کرنا۔ لو جی ویرو، تے فائنل اے جناب، ماشاءاللہ۔ ویکھو، نبیل بھائی نے کہیا جی تسی 2024 نوں نہ لو، تسی ہنے لو، بھاویں بہت ای رات جاگ کے جناب عالی کر دینے آں۔ تے محبت اے نبیل بھائی دی۔ تے کل انشاءاللہ تعالیٰ، کل یا پرسوں جناب اپنا سکوٹر بالکل ریڈی ہو جانا اے۔ انشاءاللہ تہانوں ایہدی لک وی چینج ملنی اے، ٹھیک اے۔ ٹوٹلی اوور آل ایہدی ہر شے یس میس کر دینی ایہناں نے۔ لو جی دوستو، زین بھائی جناب ساڈے واسطے لے کے آئے کسے دوست کولوں جا کے لگے۔ تے ایہہ زین صاحب جوڑا لے کے آئے، کی اے؟ جی۔ ہیں؟ آہ نر آ جی، آہ مادی۔ آہ نر آ، مادی اے؟ جی۔ ایہہ مادی بڑی چھوٹی جیہی اے اجے۔ مادی ہلے چھوٹی اے، پٹھی اے۔ پٹھی اے؟ جی۔ جوڑا لگا نہیں ہلے ایہناں دا۔ ہاں۔ دکھا تے سہی ذرا ماڑا جیہا۔ چل اندر چھڈ کے دکھانے آں ذرا، فیر صحیح لگے گا۔ ایہناں دیاں پوچھاں دا سواد نہیں آؤنا نا۔ اندر چھڈدے آں۔ ایہہ لیایا کتھوں آ؟ ایہہ بڑی دوروں آئے آ جی۔ نہیں، منگوایا کسے کولوں یا ایتھوں لے کے آیا ہیں؟ نہیں، منگوائے سی۔ ماشاءاللہ۔ یار مزہ فیر اے نا کہ جوڑا دوواں دا دوستو لگ جاوے نا۔ ہن میرا پوچھ کٹی ہوئی آ مادی دی، ہے نا؟ ہاں۔ پوچھ کٹی ہوئی سی نا؟ نہیں، اوہ کھڈا چھوٹا سی تے اوہ کٹی ہوئی اے۔ اچھا، اچھا، اچھا۔ تے باقی ماشاءاللہ نر بڑا دوستو خوبصورت اے۔ دسو کمنٹ کر کے ذرا، کیا کلر کمبینیشن اے ماشاءاللہ۔ وائٹ وی آ تے جاوا جیہا وی آ تے بلیک وی آ ماشاءاللہ۔ اوہ نر دی خوبصورتی بڑی، میرے خیال مادی دے وی پر شر آؤن گے نا، اوہ وی کر جائے گی ایداں ماشاءاللہ۔ دوستو مینوں تے بڑے پسند آئے جے، کمنٹ کر کے دسیو۔ بھرا ساڈے لئی تحفہ لے کے آیا جناب۔ تے ہیں، اوہ آ گیا نر، دوسرے وی لتھ آیا، ایہنوں پتہ لگ گیا کوئی نویں چیز آ گئی اے۔ زین صاحب، بہت شکریہ آپ کا جناب، thank you, love you ہو گیا۔ ہن اڈنے والے وی لے کے آؤ کتوں جا کے، ہیں؟ آہو، کوئی ولایتی لیاؤ ذرا، اڈائیے، چھتری چھتری لائیے ایتھے۔ متراں دی چھتری توں اڈ گئی، امبراں تے لاؤندیاں اڈاریاں، ہیں؟ نالے ویڈیو لایا کراں گے، نالے گانے لایا کراں گے۔ لبھو کوئی چنگے جیہے ولایتی، پیسے بھر لاں گے، کوئی نہیں آپاں۔ لو جی زین صاحب، بسم اللہ پڑھ کے تسی کٹ لو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات اے۔ زین صاحب، لکھیا کیا اے جی؟ اچھا، یوٹیوب لکھیا اے جی اوپر، دیکھو جی، 20K subscriber, Punjabi شوق ولاگز۔ ایہہ رائٹنگ زین توں لکھیا سی؟ بھئی کیا کہنے۔ ہیں، کیا بات اے ماما، یوٹیوب دا لوگو کیسا بنایا نے ماما، بمب گڑھ جیہڑی۔ پیسے پورے ہوئے کہ نہیں؟ پیسے پورے ہو گئے۔ ہن ایہنوں ایداں ای اپنا نا کھول لو سائیڈاں توں، آہو، ڈبہ کھول لو ایہدا۔ ایہہ بھرا نے ماشاءاللہ، اج ویکھ لو، ساڈی کیسی خوش قسمتی اے کہ ساڈے 20K پورے ہوئے آ۔ تے جناب، ہن میں کہندا واں، پتہ کی گل آ ویرو، گل دی چس ہن پتہ کی بندی جے۔ ہن میں تے ساری دیہاڑی ویڈیو وی بناؤنا واں، سارے کم کردے آں۔ میں کہندا وی ایہہ دوویں ٹوئنز جیہڑے چارے رل کے نا ساڈا کیک جناب جیہڑا وا کٹن۔ مزہ وے آؤندا حافظ جی۔ ماشاءاللہ۔ حافظ جی، سب توں پہلے، اک منٹ، نہیں۔ رل کے کٹاں۔ ہاں، رل کے کٹاں گے۔ توں کھا لئیں بھائی، توں لے جائیں سارا چک کے، ٹھیک اے؟ اچھا جی، نہیں، چھری تہانوں دینے آں۔ سب توں پہلے اک چھوٹی جیہی اپنا تلاوت قرآن پاک کرنی، چھوٹی جیہی۔ تسی اپنے پیارے پیارے ہتھاں دے نال نال جیہڑا ایہناں نوں، کیک نوں جیہڑا کٹ کے ساڈے واسطے وی دعا کرنی جی۔ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين، فذلك الذي يدع اليتيم، ولا يحض على طعام المسكين، فويل للمصلين، الذين هم عن صلاتهم ساهون، الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم. صلی اللہ۔ درود شریف پہلے پڑھ لئیے تے بعد شروع کردے آں جی۔ حضور میری تو ساری بہار آپ سے ہے، حضور میری تو ساری بہار آپ میں بے قرار تھا، میرا قرار آپ سے ہے۔ حضور میری تو ساری بہار آپ سے ہے، حضور میری تو ساری۔ کہاں وہ عرضِ مدینہ، کہاں میری ہستی، کہاں وہ عرضِ مدینہ، کہاں میری ہستی، یہ حاضری کا سبب بار بار آپ سے ہے، یہ حاضری کا سبب بار بار آپ سے ہے۔ محبتوں کا صلہ ایسے کون دیتا ہے، محبتوں کا صلہ ایسے کون دیتا ہے، سنہری جالیوں میں یارِ غار آپ سے ہے، سنہری جالیوں میں یارِ غار آپ سے ہے۔ میں بے قرار تھا، میں بے قرار، میں بے قرار تھا، میرا قرار آپ سے ہے۔ حضور میری تو ساری بہار آپ سے ہے۔ کی کہندے آ، گانے، ڈھول دھماکے، ایہہ شغل، کیوں آ جی؟ اللہ دا شکر ادا کرنا اے نا، اسیں ایسے طرح وی کر سکدے آں۔ ضروری تاں نئیں کہ گانے باجے لا کے، ڈھول دھماکے لا کے جیہڑیاں نیکیاں چار کمائیاں اوہ وی اڈا لئیے کسے پاسے۔ بالکل۔ تے ایسے کر کے میری بڑی خواہش سی کہ میں کہیا نالے تے آؤندے، اک بہانے تہانوں چارے فریم دے وچ دکھاؤندے۔ ایس بندے نوں سدیا وی کوئی نئیں ہیگا۔ ایہہ تاں کام کار دا ساڈا مہمان۔ بل بلایا مہمان اے۔ ہاں، ایہہ بل بلایا، ایہناں نوں بھائی میں سپیشل انوائٹ کیتا سی کہ تہانوں شغل لگے آ جناب۔ عمیر بھائی دی محبت آ، ٹھیک آ۔ میں تے زبیر ساڈے کول اکثر ایتھے پتہ آؤندے جاندے رہندے آ۔ آہ بھائی ہونی ساڈے ہتھ کدی کتے آؤندے آ، کیونکہ ایہناں دا ذرا سلسلہ ہور جیہا ہیگا وا۔ بہرحال فیر وی اسیں اج سیلیبریشن کرنی سی تے اسیں کہیا چلو ویراں نوں بلائیے۔ تے بابا جی، چھری کدھر گئی؟ چھری تیری جیب چ ہونی اے۔ جے توں بندہ، تیری جیب چ ہونی۔ آ یار زین ادھر آئیں، احمد ادھر آ۔ آ جا زین ادھر۔ آ گیا۔ آ لے، ایتھوں تھلوں ای نہ چلائی جائیں۔ کرن کی لگا ہن بھلا؟ ایہہ جیہے بندے دی بھوک نئیں نکلنی۔ اسیں ایسے کر کے چنگے رہ گئے، ابو نوں ٹائم نال بھیج تا، ابو نے کہنا چک پت کیک تے نکل گھر۔ ہاں۔ زین بھائی توں وی اخیر ای کر گیا دس۔ ویڈیو پلے ای رہن دتی تسیں۔ ایہہ کریں گا کیا، کڈھیں گا؟ چلو جی، بسم اللہ کرو جی۔ زندہ باد مبشر پتر، زندہ باد۔ چلو بسم اللہ، کوئی نئیں، کوئی نئیں یار، تسیں کٹو، کٹو، خیر اے، خیر اے۔ ایہہ ادھر، ادھر، ادھر۔ ماشاءاللہ۔ چلو۔ او تیرا۔ ہائے، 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 ہائے۔ او کوئی گل نئیں، کوئی گل نئیں، خیر اے، جھاڑ لینے، جھاڑ لینے منڈے۔ آفت جی، تسیں کٹو، بسم اللہ کرو۔ بس تسیں نئیں کجھ کر سکدے۔ توں ماں کمزوری دا مریا، تیرے کول کتھوں چلنا اے، ویسے ای فیل ہویا پیا۔ پاکستان چ سستیاں سستیاں۔ اوئے آفت نوں کیک تے کٹ لین دیو۔ او کی کر؟ ہن تسیں مینوں جھگ کھاؤ گے۔ او کی کرائی؟ مبشر، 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 اک منٹ۔ اج سمندری جھگ ای کھاواں گے، بسم اللہ۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ماشاءاللہ جی۔ پھکا کیک سی، پتہ نئیں جھگ کھوا چھڈی اے۔ چلیں جناب، دوستو، بڑا شکریہ تہاڈی محبت، تہاڈے تعاون دا۔ آ ویکھو ایہناں نوں کیک دا کی حال کر دتا۔ نا میری نہ سٹی جا، سارے کیک تے پائی جانے یار۔ او زین دا کی کر دتا جے؟ بندیا انھا کرتا یار مینوں۔ او بس کر جا، میری اکھ چ پاؤنا کتے۔ بندیاں نوں اپنی خوشی واسطے بلا دے، نہ کردا۔ لو آ بھائی جی، ہن تے ہن سمجھ نئیں لگن ڈئی جھگ کیہڑی اے، کیک دی کیہڑی اے۔ کیک دی کیہڑی اے؟ جیہڑی وی اے نا، ہٹ جا۔ اوئے بس، بس۔ یار۔ لکھ لائے، کی کیتا؟ او نئیں جاندا یار، پرے کر لا کیک توں، پرے کر لا۔ موبائل دے، موبائل۔ موبائل دے۔ سٹوریج فل ہوئی آ، اوہ چ توں کی بنائے گا؟ سٹوریج۔ ہیں؟ اک اودھروں پھڑ کے۔ لو جی ویرو، ایہناں دے کم ویکھ لو۔ ہن سانوں سمجھ نہیں لگ رہی کہ کریم کھائیے یا سنو، کیہڑی شے سی۔ اتوں اتوں حافظ ہوناں نے مشورہ دتا سیانے ہتھیں نال کہ بھائی ارسلان، اتوں اتوں لاہ دیو۔ اتوں اتوں لاہ۔ میں جیہڑی اگے کریم لائی، میں کتی نوں پایا، میں تسیں کھاؤ، پرے جھگ اے کریم آ جو وی آ۔ بہرحال آ ایہناں نے بہت کم خراب کیتا، ایڈا سوہنا کیک دا نا ایہناں نے نظارہ خراب کر چھڈیا۔ بہرحال ایہہ کہ ہن صحیح سی ایس کم نوں۔ آ میری آ وڈا پیس آ دیکھ۔ آ جا، اوہ پلیٹاں، اوہ پلیٹاں بنا رہیا اجے ہور۔ اوہنوں پتا بندے ودھ جانے، پلیٹاں بنا رہیا۔ ویکھیں کتی تھلے نہ وچھیا ہوئے ڈبہ۔ نہیں، نہیں، ایہہ ہونی اے کیک والا ڈبہ ای اے۔ کیک والا ڈبہ ای۔ اوہ پھڑ موبائل زین نوں وچ۔ اوہنے اپنے، اوہنے مینوں کہوے کماں تے۔ گل سن لو تسیں، ساڈا بھرا نہیں ویکھیا زین، ٹھیک اے؟ تے زین بڑا شغلی بندہ، زین نے کہیا سی اصل کولیاں والا ڈائیلاگ جیہڑا ماریا سی بھائی۔ زین ساڈا کیمرے دے پچھے رہ گیا۔ زین صاحب، بہت شکریہ تہاڈا، کیونکہ تسیں جیہڑی قربانی دے چھڈی جی نا اج، وچارا کیمرے دے پچھے رہ کے ساری چس، چس آئی اے کہ نہیں؟ جی، جی۔ چس لئی اے نا؟ بس لے وی سوہنیا، ایدھر ویکھو ذرا۔ چس نہیں لینی۔ چس دینی ایہنوں، کیوں نہیں دینی؟ ایہہ پیس وی وڈا ای دینا بابا ایہنوں۔ چس نہیں لیندا۔ آ ویکھو ذرا حافظ جی نے سائز دے حساب نال، ٹھیک اے؟ تگڑا پیس۔ زین کہہ رہیا میرے چھوٹے بھائی دا وی دے دو۔ نہیں، ایہہ ساریاں نالوں چھوٹا، سانوں پتا۔ ایہہ تن بھرا وا، دو باہر آ تے اک ایتھے، سانوں سارا ای پتا اے، ساریاں نالوں چھوٹا آ۔ لو جی، موٹا ای مال کھول دتا اے۔ بابا جی، گن کے پورے لیائے کہ لڑائی نہ پوا دئیے کتے ساڈی۔ ہیں؟ ہیلمٹ وی پایا۔ ایتھے ای بیٹھے ہوئے آں جی نا۔ آ ویلا، گلاس نہیں لیائے تسیں، آہ کیہڑا اوہ ڈسپوزیبل گلاس پئے سی، پتا نہیں جیہدے سٹ دتے ہون۔ بھا جی کوئی نہیں، ایہہ اوداں وی بوتل پی لیندے۔ تسیں گھٹ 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 ساریاں نوں انج ای گھٹ گھٹ لاؤنا جے۔ ایدھر جی کدھر گیا زین صاحب ہونی، محنت کرن لگے جی، نال اگ بالن لگے، کہندے جی اگ بال لئیے۔ اسیں تاں کمبل رکھ کے بیٹھے، ٹھنڈ بڑی ودھ گئی اے۔ کی؟ بس، بس۔ کی کرن لگا کہندا؟ کہندا شریک ساڑ لئیے۔ شریک۔ اگ لا۔ آ شریک پئے آ، شریک پئے آ۔ لو جی ویرو، انتھک محنت توں بعد دوستاں ویراں دے نال شغل میلہ چنگا بن گیا۔ I hope کہ تہانوں وی پسند آیا ہوئے گا۔ تے بیٹھے آں ویکھ لو کمبل لے کے باہر، تے نال اودھر اگ شگ وی لائی سیگی۔ تے منڈیاں چلو لنگر پانی وی کر لیا، شغل میلہ ہو گیا۔ کجھ دوست چل گئے جناب، سانوں تے نہیں پتا لگا، ساڈے نال جم وی جا رہے آ ساڈے توں چوری چوری۔ تے حالانکہ اسیں روزانہ ایہہ ٹرائی کری دی کہ یار اسیں وی جم سٹارٹ کریے۔ چلو کوئی نہیں، ان شاء اللہ تعالیٰ اللہ خیر کرے گا آہستہ آہستہ۔ تے بڑا مزہ آیا، بڑا انجوائے کیتا۔ اللہ دے حکم دے نال امید اے کہ ان شاء اللہ ویراں نوں ویڈیو چنگی لگی ہوئے گی۔ تے چلو اپنا سوہنا جیہا کمنٹ دے وچ محبت دا اظہار کرو جناب۔ تے بڑا مزہ آیا جناب۔ کھانا پینا تے بندہ کھا وی لیندا، کیک وی کھا لیندا وا، چیزاں وی کھا لیندا، جیہڑا شغل میلہ لگ گیا نا مل بانٹ کے، ماشاءاللہ مزہ آ گیا۔ میں کہیا دسو کمنٹ کر کے جناب تہانوں کیسی لگی جی ویڈیو فیر۔ الحمدللہ، اللہ حافظ۔